اللہ تعالیٰ فرما دینے فمن کانا منکم مریضان او علی سفرن، فرمایا تیاڈے اندروں کوئی بیمار ہو جائے یا کوئی سفر تے چلے جائے یا کسی نو شرعی عذر آ جائے، یعنی بیماری والا یا سفر والا، فمن کانا منکم مریضان او علی سفرن، تے اللہ تعالیٰ نے رخصت دے دیتی ہے، آسانی دے دیتی ہے۔ فرمایا مریض رو میں کہنا روزہ چھاڑ لے، صحیح مریض آنے بہانیاں والا مریض نہ ہووے، ایویں جیا مریض نہ بنیا ہووے، صحیح مریض دل دا مفتی کہے میں بیمار ہاں، ڈاکٹر کہن میں اے بیمار ہے، اتباع کہن بیمار ہے، پھر مریض اور سفر شرعی سفر دے متعلق میں درس حدیث دے اندر بیان کر چکے ہیں۔ 48 میل دا سفر ہووے، خواہ خشکی دا یا تری دا، پہلے تے سفر بڑے مشکل ہوندے سن، پیدل سواریاں تے ریگستانہ دے پاڑی ملنے دے تصور نہیں سی ہوندے، اور اللہ تعالیٰ نے بڑیاں سہولتاں عطا فرما دیتیاں، اللہ تعالیٰ نے بہترین کاراں عطا فرما دیتیاں اور کرایہ دے کے ایسی بساں عطا فرما دیتیاں، جہاز والے سفر عطا فرما دیتے، چاہی دے کہ نہیں نہ روزانہ چھڑیا جائے، اتنا بڑا اجر، اتنا بڑا اجر۔ حضور نے فرمایا جنہیں بغیر کسی شرعی عذر تو، بغیر بیماری تو اگر روزہ چھڑ دیتا، پھر ساری زندگی بھی عمر بھر بھی روزہ رکھدا رہے گا، اس ثواب رو نہیں جے پا سکدا، اس اللہ دیاں رحمتاں جڑیاں رمضان دے اندر ملنیاں سی، جڑے رمضان المبارک دے اندر برکات حاصل ہو رہیاں سی، غیر رمضان دے اندر حاصل نہیں جے ہو سکدیاں۔ اس واسطے اللہ اکبر کبیرہ، اللہ تعالیٰ نے مریضانو کہہ دیتا جے تیانو رخصت، مسافرانو کہہ دیتا رخصت، واپسی تے مریض صحیح ہو جائے تے رکھ لے، مسافر کار واپس آ جائے تے رکھ لے، فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِينٍ۔ او ضعیف ہو، کمزور بزرگ، ماں یا باپ یا کوئی بھی کمزور اتنا کہ جڑا روزے رکھنے دی طاقت نہیں جے رکھدا، استطاعت نہیں جے رکھدا، او ایک دن دے مسکین دے کھانے دا انتظام کر دے، صبح بھی روزہ اس نو سحری کرائے، شام بھی کرائے، او دا فدیہ ادا ہو جائے گا۔ وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِينٍ فَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَهُ وَأَنْ تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنْتُمْ تَعْلَمُونَ۔ اللہ فرما دینے اگے فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، اللہ تعالیٰ تیاڈے نال آسانیاں دا معاملہ کردا جے، تنگیاں دا معاملہ نہیں جے کردا۔ اللہ تعالیٰ نے رمضان بھیج کے تیانو تنگیاں دے اندر مبتلا نہیں جے کرنا۔ اگر کوئی بیمار ہے اجازت، اگر کوئی مسافر ہے اجازت، اللہ اکبر کبیرہ، اللہ تعالیٰ کتنے کریم نے ویکھو تے صحیح نا، قرآن دیاں آیتاں دے اندروں کرم ٹپکدا پیا جے، رحمت ٹپکدی پئی ہے، پیار ٹپکدا پیا جے، کیوں او رب تینوں حکم دیندا پیا جے جڑا 70 ماواں نالوں بھی زیادہ پیار کرنے والا، اے تے ایک مثال ہے 70 ماواں والے، اللہ تعالیٰ تے اس تو بھی دگنا تے چگنا پیار کرنے والا ہے، کوئی بیان نہیں جے کر سکدا۔